تے جنہ دی گواہی قرآن پیش کرے انہاں دا کی مقام ہے، اور جنہ دا مقام اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی جماعت دی عظمت کیا ہے، قدر کیا ہے، قیمت کیا ہے، ذرا اللہ رب العزت دا قرآن پھوٹ کے دیکھنا، رب کائنات نے انہوں نے کنی عظمتانا نوازے، اور نبی پاک دے صحابہ کون صحابہ، رب کائنات دے قرآن نے دسے اولئکا کتب فی قلوبہم الایمان، اللہ دا جنہ دے دلان دے اندر میں ایمان آپ تحریر کیتا ہے، او صحابہ کون صحابہ، پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے رب کائنات دے قرآن نے گواہی دیتی، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، جنہ دے دلان دا امتحان اللہ نے لیا ہے، کون صحابہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے اللہ دا اولئک ہم المفلحون، کامیاب صحابہ، اولئک ہم المہتدون، ہدایت یافتہ کون صحابہ، اللہ دا قرآن دا اولئک ہم الراشدون، اللہ فرماندے نے کہ راہ راستے کون صحابہ، اولئک ہم الخیرات، اللہ دا جنہاں نو ساریاں بھلائیاں میں عطا کیتیاں نے کون صحابہ، اللہ فرماندہ اولئک ہم الصادقون، سچے لوگ کون، اللہ فرماندے نے صحابہ، اولئک ہم المہتدون، ہدایت یافتہ کون صحابہ، اولئک ہم المؤمنون حقا، رب کائنات دا قرآن دا پکے تے سچے مومن کون صحابہ، رب کائنات نے فرمایا قد افلح المؤمنون، کامیاب مومن کون، اللہ فرماندے نے صحابہ، رب کائنات نے فرمایا والذین معاہو، نبی پاک دے ساتھی کون صحابہ، اشداء علی الکفار، کافرہ واسطے گرم کون صحابہ، رحماء بینہم، آپس کے اندر رحم دل کون صحابہ، رب کائنات دے قرآن نے نقشہ بیان کیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، جنہ دا ایمان اللہ نے معیار بڑھایا کون صحابہ، اللہ فرماندہ رضی اللہ عنہم ورضوا عنہ، رضات دا سرٹیفکیٹ جنہوں نے دیتا ہے کون صحابہ، رب کائنات نے فرمایا اللہ انہم ہم الصفحاء ولیکن لا یعلمون، جڑے میرے نبی دے صحابہ دے بارے بکواس کر دینے اور بے وقوف نے کون، اللہ دا فیصلہ صحابہ، رب کائنات نے فرمایا لہم مغفرتن، انہوں نے میں مغفرت نے نوازیا کون صحابہ، رب کائنات دا قرآن دا لہم اجر عظیم، اجر عظیم دا وارث بنایا کون صحابہ، نبی دے منبر دے وارث کون صحابہ، نبی دے محراب دے وارث کون صحابہ، نبی دے علم دے وارث کون صحابہ، نبی دے رکھوالے کون صحابہ، دین پچانے والے کون صحابہ، دین دی عظمت دے خیال رکھن والے کون صحابہ، جنہاں نے نبی پاک دی زندگی نو اوڑنا بچھوڑا بنایا نبی پاک دے صحابہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا
عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلا کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء. رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش، گنج بخش، اولاد بخش. ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سجدیاں پھبدیاں تے او دی ہی ذات دے لائق. انگنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت. انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے. رب ارض و سما کو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے. رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت، الفت دنال تشریف فرما ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے. پچھلے خطبہ جمعہ دے اندر میں تو احباب دے سامنے ان نفوس قدسیہ دا تذکرہ کر رہا سا جنہ دی تربیت امام اعظم کائنات دے امام سید الرسل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی، اور جنہ دی تربیت میرے آقا محبوب نے فرمائی. کائنات دے اندر وہ سب تو اعلیٰ جماعت ہے، ان تو بڑی کوئی افضل جماعت نہیں. جنہی میں عہد پڑھی ہے، اس عہد دے اندر بھی رب ارض و سما نے ان پاک باز ہستیاں دی
اللہ مالک العلام نے انہاں دی تعریف بیان فرمائی ہے، انہاں دی مدح بیان فرمائی ہے کہ وہ لوگ اس قابل نے کہ انہاں واسطے دعائے مغفرت کی تھی جائے، انہاں واسطے درجے بلند ہون دی دعا کی تھی جائے۔ امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی مومنہ دی ماں اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ رب کائنات نے اپنی کتاب مقدس دے اندر امروا یستغفروا لصحاب النبی، رب نے تے سانو حکم دیتا سی کہ اسی انہاں لئی استغفار کریے، فسبوہم، پر لوگاں نے سب و شتم کرنا شروع کیتا، لوگاں نے حرف گیری شروع کی تھی، تان و تشنیع دا نشانہ بڑھائے، حالانکہ قرآن کہہ رہے کہ انہاں لئی دعائے مغفرت کرو۔ اور پھر عبداللہ بن عباس حبر الامہ مفسر قرآن عبداللہ بن عباس آکھدے نے کہ لا تسبوا اصحاب النبی، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ لا تسبوا اصحاب محمد، اور نبی پاک دے صحابہ دی یعنی انہاں نو گالی دا نشانہ نہ بناؤ، نبی پاک دے صحابہ نو اپنے نشان تے نہ رکھو، بلکہ فرمایا رب کائنات نے فَإِنَّ اللَّهَ عَزَّ وَجَلْ أَمَرَنَا بِالْإِسْتِغْفَارِ، اور رب کائنات نے تے سانو حکم دیتا ہے کہ انہاں لوگاں لئے اسی مغفرت دیاں دعاواں کریے، انہاں دے درجات دی بلندی دیاں دعاواں کریے۔ پر انہاں لوگاں نو کی پتہ سی کہ جنہاں لوگاں دے بارے رب کائنات نے کتاب مقدس دے اندر حکم صادر فرمایا ہے کہ انہاں لئی دعائے مغفرت کیتی جائے، درجات دی بلندی دی دعا کیتی جائے، انہاں لوگاں نو لوگ اپنے نشانے تے رکھن گے یا تان و تشنیع کرن گے یا غالی گلوچ کرن گے۔ اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اندر احادیث سماعت فرمانا کہ ان لوگاں دا مقام کیا ہے، حدیث ہے ابن ماجہ دے اندر، حدیث ہے تبرانی دے اندر، حدیث ہے سلسلہ حدیث سیہ دے اندر، امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ سرکار دا دیوانہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے وَأَنِ ابْنِ عُمَرَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ، النبی پاک دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت عمر آندے نے آج سرکار مدینہ نے فرمایا ہے، آمینہ دے لال نے فرمایا ہے، اللہ دے نبی آندے نے احفظونی فی اصحابی وفی روایت احسنو الی اصحابی، نبی پاک آندے نے دنیا والے ہو میرے صحابہ دا میری خاطری خیال کرے آجے، میرے صحابہ دا میری خاطری رعایت کرے آجے۔ نبی پاک آندے نے او دنیا والے ہو میں کائنات دا پیغمبر پیانا ہاں، میری ذات دی خاطری میرے صحابہ نال اچھے انداز نال پیش آیا جے۔ دسو دے سہی جس محبوب پیغمبر دے الفاظ ذکر کر رہے ہاں انہاں نو اپنے یاراں نال کنی محبت ہوئے گی، انہاں نو اپنے صحابہ نال کنا پیار ہوئے گا، جنہاں نو میرے نبی نے تیار کیتا ہے، سرکار مدینہ نو عقیدت تے الفت تے مودت کنی ہوئے گی۔ تانت نبی پاک آندے نے احسنو الی اصحابی، بلکہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سماعت فرما لینا، نبی پاک دی حدیث تبرانی دے اندر، نبی پاک دی حدیث سے خلبانی رحمہ اللہ نے سلسلہ حدیث سیہ دے اندر حضرت توجہ فرمانا، نبی پاک دا پروانہ ان عبداللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرکار مدینہ دا پروانہ میرے نبی دا دیوانہ حضرت عبداللہ بن مسعود آندے نے کہ سرکار مدینہ دی زبان اقدس جو لفظ نکلے نے اذا ذکر اصحابی
فَأَمْسِكُوا نبی پاک نے وَإِذَا ذُكِرَ النُّجُومُ فَأَمْسِكُوا وَإِذَا ذُكِرَ الْقَدْرُ فَأَمْسِكُوا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار نے جدوں میرے صحابہ دا ذکر ہوئے باسو تبہیس نہ کریا دے رک جایا دے نبی پاک نے جدوں ستاریاں دا ذکر ہوئے باسو تبہیس نہ کریا دے رک جایا دے نبی پاک نے جدوں تقدیر دا ذکر ہوئے ادوں بھی رک جایا دے کی مطلب اس حدیث دا نبی پاک نے نہ دوواں چیزاں دے نال صحابہ دا ذکر کیتا ہے کیونکہ سرکار مدینہ نے تقدیر دے مسئلے دے اندر الجھن تو منع کیتا ہے تقدیر دے معاملے دے اندر باسو تبہیس تو منع کیتا ہے تکرار تو منع کیتا ہے اور اسی طرح ستاریاں دا تذکرہ ہوئے نبی پاک نے فَأَمْسِكُوا جی میں کہیں آدھے تیرا ستارہ کیڑا ہے وہ کئی پاگل روز اخبار تو ستارے ہی ویندے رہندے میرا فلانا تھلے کی لکھیا ہے وہ پاگل انسان وہ لکھیا ہے جڑا میرے مالک نے تیری تقدیر چ لوہے محفوظ تے لکھیا ہے انہیں تینوں کی دسنا ہے وہ ستارہ تے کیافے لان والے کی دسن گے کئی لوگ ستاریاں دے اثر دے قائل ہیں وہ آنا میرا اقرب ہے میرا برج دلود پتہ نہیں کیڑا کیڑا ہے وہ تو پھر تھلوں پڑھ دے لیں کیا ہفتہ میرا کیسے گزرے گا جڑا بندہ انہاں چیزاں تے ایمان رکھ دو کیسا مسلمان ہے نبی پاک نے فرمایا تو انہاں دا تذکرہ ہوئے فَأَمْسِكُوا رک جاؤ باسو تبہیس نہیں ہے سارے نفع اور نقصان دا مالک کون ہے اللہ نبی پاک نے فرمایا ان الامت لو اجتمعت ان ينفوك بشيء لم ينفوك بشيء قد كتب الله عليك پوری دنیا کٹی ہو جائے تینوں فائدہ دینا چاہے دے نہیں سکتی جے عرش دا مالک نہ چاہے پوری دنیا کٹی ہو جائے تینوں نقصان دینا چاہے دے نہیں سکتی عرش دا مالک نہ چاہے پھر ستاریاں تے ایمان کیسا ہے انہاں دی تاثیر کیسی ہے وَإِذَا ذُكِرُ النَّجُومُ فَأَمْسِكُوا نبی پاک نے جدو ستاریاں دا ذکر ہوئے رک جاؤ باسو تبہیش نہیں لیکن جڑی بات میں کر رہے ہیں محل استدلال ہے امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے جی میں تقدیر دے اندر بحث منائیں جی میں ستاریاں دے اندر تکرار منائیں سرکار مدینہ دے نے ایویں میرے ستاریاں دا ذکر ہووے میرے صحابہ دا ذکر ہووے اوتھے اپنے اپنے فتوے دیاں مشیناں نہ کھولے آجے کیڑا حق تے وے تے کیڑا سچ تے وے تسی کدی بھی انہاں دے پیراں دی خاک نہیں بن سکتے مفتی کتوں پہ بن دے ہو نبی پاک نے فَأَمْسِكُوا ایک اور حدیث سماعت فرما لینا میرے نبی پاک دی حدیث سن لینا سرکار مدینہ نے دسے آوے آمینہ دے لال نے دسے آوے ابو داؤد دے اندر ترمذی دے اندر مسند احمد دے اندر نبی پاک دا بروانا سرکار دا دیوانا ان عبداللہ ابن مسعود اس جماعت دا تذکرہ کر رہے ہیں جس جماعت دی تربیت میرے نبی نے فرمائی ہے جنہاں نے زانویں تلمذ میرے نبی دے سامنے پیش رکھے نے جنہاں نے میرے نبی کو سبق حاصل کیتا ہے جنہاں نے حدیث میرے نبی پاک کو پڑھی ہے جنہاں نے تفسیر میرے نبی پاک کو پڑھی ہے تے سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ ابو داؤد ترمذی مسند احمد ان عبداللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن مسعود آندے نے سونے نبی پاک نے فرمایا لا یبلغنی احد من اصحابی ان احد شیئا سرکار مدینہ نے
کوئی بندہ میرے صحابی دی شکایت میرے سامنے لے کر کے نہ آوے، میں تے کسی اپنے صحابی دی شکایت نو بھی پسند نہیں کردا، میرے صحابی دے بارے کو تبصرہ میرے سامنے کرے میں پسند نہیں کردا۔ نبی پاک نے کوئی بھی لفظ آ کے میرے سامنے ذکر نہ کرنا، میرے صحابی دی شکایت نہ کرنا۔ دو جہانہ دا سردار، کائنات دے امام، صحابی دے بارے کو شکایت سننا گوارا نہیں کر دے۔ اگر کوئی میرے نبی دے یار نو گالی دے وے کیا محمد نو گوارا ہے؟ کیا وہ میرے نبی پاک تے سب و ستم کرے میرے نبی نو گوارا ہے؟ میرے نبی پاک دے صحابی تے تانو تشنی کرے نبی نو گوارا ہے؟ او دے اتے حرف گیری کرے نبی نو گوارا ہے؟ او دے اتے جناب کیچڑ اچھالے میرے نبی نو گوارا ہے؟ جس پیغمبر نے فرمایا لا یبلغنی احدن من اصحابی ان احد سیّا، ایک تے سرکار دیاں گوائیاں، ایک میرے پروردگار دیاں گوائیاں، صحابہ دے بارے تے نبی پاک دیاں حدیث، قرآن دیاں کنی آیت۔ کوئی آدمی اس معاشرے دے اندر کسے حضرت دے بارے گل کرے تو اسی آنے منہ سنبھال دے گل کر، آخر عالم بندہ ہے، مولوی ہے، اسی آنے منہ سنبھال کے بات کرو۔ حاجی صاحب کو چٹی داڑھی والا ہوئے انہوں کو گل کرے تو کئی بندے بول بندے نا بھائی میں ان دے نا رہنا بندہ یہ ہے گا ہی نہیں، تو کنے گل کی تھی؟ حاجی صاحب دے بارے اتنے گواہ تے جنہ دی گواہی قرآن پیش کرے انہوں دا کی مقام ہے، اور جنہ دا مقام اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی جماعت دی عظمت کیا ہے، قدر کیا ہے، قیمت کیا ہے، ذرا اللہ رب العزت دا قرآن پھوٹ کے دیکھنا۔ رب کائنات نے انہوں نے کنی عظمتانہ نوازے، اور نبی پاک دے صحابہ کون صحابہ؟ رب کائنات دے قرآن نے دسے اولئک کتب فی قلوبہم الایمان، اللہ دا جنہ دے دلان دے اندر میں ایمان آپ تحریر کیتا ہے۔ او صحابہ کون صحابہ؟ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے رب کائنات دے قرآن نے گواہی دیتی، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، جنہ دے دلان دا امتحان اللہ نے لیا ہے۔ کون صحابہ؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے اللہ دا اولئک ہم المفلحون، کامیاب صحابہ، اولئک ہم المہتدون، ہدایت یافتہ کون صحابہ؟ اللہ دا قرآن دا اولئک ہم الراشدون، اللہ فرماندے نے کہ راہ راستے کون صحابہ؟ اولئک ہم الخیرات، اللہ دا جنہاں نو ساریاں بھلائیاں میں عطا کیتیاں نے کون صحابہ؟ اللہ فرماندہ اولئک ہم الصادقون، سچے لوگ کون؟ اللہ فرماندے نے صحابہ، اولئک ہم المہتدون، ہدایت یافتہ کون صحابہ؟ اولئک ہم المؤمنون حقا، رب کائنات دا قرآن دا پکے تے سچے مومن کون صحابہ؟ رب کائنات نے فرمایا قد افلح المؤمنون، کامیاب مومن کون؟ اللہ فرماندے نے صحابہ۔ رب کائنات نے فرمایا والذین معاہو، نبی پاک دے ساتھی کون صحابہ؟ اشداء علی الکفار، کافراں واسطے گرم کون صحابہ؟ رحماء بینہم، آپس کے اندر رحم دل کون صحابہ؟ رب کائنات دے قرآن نے نقشہ بیان کیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، جنہ دا ایمان اللہ نے معیار بنایا کون صحابہ؟ اللہ فرماتا رضی اللہ عنہم ورضوا عنہ، رضات دا سرٹیفکیٹ جنہوں نے دیتا ہے کون صحابہ؟ رب کائنات نے فرمایا اللہ انہم ہم الصفحاء ولیکن لا یعلمون، جڑے میرے نبی دے صحابہ دے بارے بکواس کر دینے وہ بے وقوف نے کون؟ اللہ دا فیصلہ صحابہ۔ رب کائنات نے فرمایا لہم مغفرتن، انہوں نے میں مغفرت نے نوازیا کون صحابہ؟ رب کائنات دا قرآن دا لہم اجر عظیم، اجر عظیم دا وارث بنایا کون صحابہ؟ نبی دے منبر دے وارث کون صحابہ؟ نبی دے محراب دے وارث کون صحابہ؟ نبی دے علم دے وارث کون صحابہ؟ نبی دے رکھوالے کون صحابہ؟ دین پچانے والے کون صحابہ؟ دین دی عظمت دے خیال رکھن والے کون صحابہ؟ جنہاں نے نبی پاک دی زندگی نو اوڑنا بچھونا بنایا نبی پاک دے صحابہ۔ لوگ بات کرتے ہیں او بھائی قرآن سے کتنی آیت، میں
محل استدلال، محل استشہاد کچھ آیات رکھی اللہ دا اے نبی دے یار نے جنہ دی اگوائیاں اللہ دا قرآن پیش کر اتنا مقام ہے۔ اور یہ تھے کیا میں بات کرا ادرا سننا، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ ان نبی پاک دا دیوانہ، حدیث صحیح مسلم دے اندر نبی پاک دے صحابہ دا مقام کیے، نبی پاک دے صحابہ دی عظمت کیے۔ ذرا توجہ کر دے جان، رب کائنات دے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ آنداوے وَأَن بُرَيْدَةَ عن أبيه قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا صحابی سرکار دا دیوانہ آندہ کہ سونے نبی پاک نے فرمایا ہے اصحابی آمنۃ لامتی، میرے صحابہ دا وجود میری امت واسطے امن دی علامت۔ سرکار مدینہ نے فَإِذَا ذَهَبَ أَصْحَابِي، نبی پاک آنے نے جدوں اے سرزمین میرے صحابی دے وجود تو پاک ہو ختم ہو جائے گی، آخری صحابی چلا جائے گا۔ فَإِذَا ذَهَبَ أَصْحَابِي، سرکار مدینہ نے آتا امتی ما یوعدون، رب کائنات دے پیغمبر نے دسے آوے، سرکار مدینہ نے دسے آوے، صحابہ دا وجود مسعود با برکت وجود پاکیزہ وجود۔ نبی پاک نے جدوں تک میرا صحابی موجود ہے اس زمین تے امن موجود ہے، جدوں صحابہ چلے جان گے اختلاف ہی اختلاف کھڑے ہو جان گے۔ آخری صحابی بھی رہا نا ابو طفیل، پھر بھی بڑی خیر رہی، جدو صحابہ گئے برکتیں اٹھ گئی، اختلافات دا دروازہ کھلیا۔ پھر سوال کر دے کون؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی آنا اللہ دے نبی جی میں نے ایک گل دسو، تو آڈا زمانہ تے بڑا امن دا زمانہ ہے، اس تو بعد اختلاف ہے؟ نہیں پانے فرمایا اختلاف ہے، پھر خیر نہیں پانے پھر بھی خیر آئے گی، پھر اختلاف ہے، پھر خیر ہے۔ حدیث صحیح مسلم دی ہے نا، آنا اللہ دے نبی جی جدو میں اختلاف دا زمانہ پاواں تو پھر کی کرا؟ شر دا دور آ جائے، ایس دور سے تھوڑا سارے اور وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، یہ درس تے سارے دین دینے جی اللہ دی رسی نال مضبوطی نو تھام لو۔ اللہ دی رسی دا بہاؤ کیڑی ہے جنہوں اسی پھاڑ لئیے دسو، اینیاں تسی رسیاں لمکائیاں نے سانو پتہ نہیں لگتا پھڑنی کیڑی، کوئی ایک لمکاؤ نا سانو پتہ لگا بھی اللہ دی رسی جے بھائی پکڑ لو وَلَا تَفَرَّقُوا۔ تساں تے اینیاں رسیاں لمکائیاں نے گنیاں نہیں جاندیاں، کنوں پھڑیے دسو؟ ہر مولوی دی علیحدہ رسی ہے، تسی دس کیڑی پڑھنی ہے بھائی؟ آیت پڑھنی آسان ہے، عمل کرنا مشکل ہے۔ آنا سونے پھر میں کی کرا؟ نبی پاک نے فرمایا تلزموا جماعت المسلمین و امامہم، یہ وہ حدیث ہے جڑی مسلمین والے آپ دے فٹ کر دیں بھی وہ اسی ہاں، جی میں میرا نام سبغت اللہ تے میں آکھاں بھی جڑی سبغت اللہ ومن احسن من اللہ، یہ آیت تو میرے بارے نازل ہوئی ہے، یہ عقل دی بات نہیں نا، چھے معاذنے دا عظیم مراد تلزم جماعت المسلمین۔ نبی پاک نے فرمایا خلیفہ دی بیعت کریں خلافت نو چمٹ جائیں۔ آندہ سونے جدوں خلیفہ بھی نہ ہوئے خلافت بھی نہ ہوئے پھر میں کی کراں؟ نبی پاک نے فرمایا فَاعْتَزِلْ تِلْكَ الْفِرْقَ كُلَّهَا، انہاں سارے تو وکھرا ہو گئے ایمان بچا لی، یہ دنوں لکھ یہ رسیاں چھڑ کے ایمان بچا لینا۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے دسیا وے نبی پاک نے جدو میرا صحابی دنیا چھڑ جائے گا پھر جڑا رب نے وعدہ کیتا ہے اختلاف دا دروازہ کھل جائے گا شر دا دروازہ کھل جائے گا پتہ لگا میرے نبی دے یاراں دا وجود مسعود بھی با برکت ہے انہاں دا رہنا بھی با برکت ہے حدیث صحیح بخاری دے اندر حدیث صحیح مسلم دے اندر حدیث نبی پاک دی مسند احمد دے اندر ذرا توجہ فرما لینا آخری بات کرن لگا ذرا توجہ کرنا پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ نبی پاک دا دیوانہ ابو سعید خدری آندے نے سرکار مدینہ نے دسیا سی یاتی علی الناس زمان لوکاں تے ایک وقت آئے گا ایک جماعت جہاد واسطے نکلے گی میدان جہاد چ اترے گی تے سارے ایک دوجے وال ویکھ کے سوال کر دے ہونگے کہ فَهَلْ فِيكُمْ صَاحِبَ رسول اللہ کہ تہاڈے چ کوئی ایک بندہ انج دا ہووے جڑا نبی دا صحابی ہووے جنہیں سرکار دی صحبت نصیب ہوئی ہووے جنہیں سرکار دی محفل نو اٹینڈ کیتا ہووے جنہیں اس سونے چہرے دی زیارت کیتی ہووے جنہیں اس سونے چہرے نو ویکھیا ہووے دسو تے صحیح صاحب رسول اللہ تے کہن گے فیقولون نام ہاں ہاں اس گروپ دے اندر ایک صحابی موجود ہے تے سرکار مدینہ دے نے او صحابی دی برکت دی وجہ تو اللہ رب العزت انہاں نو فتح نصیب فرما دے وے اور اگلی بات امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے کہ ثم یاتی زمان پھر ایک وقت آئے گا ایک جماعت جہاد تے نکلے گی پھر وہ اے ہوئی کویسچن کرنگے کہ فَحَلْ فِيكُمْ من صحاب رسول اللہ کہ تو اڈے جو کوئی انج دا بندہ ہوئے جنہیں صحابی دی زیارت کی تھی ہوئے انہیں او چہرہ ویکھے آئے جس چہرے نو نبی پاک نو ویکھے آئے جنہیں صحابی دی صحبت ملی ہوئے فیقولون نام آکھیں گے ہاں ہاں انج دا بندہ موجود ہے جنہوں تابی آخ دینے اے فلاں صحابی دی صحبت چرے آئے سرکار مدینہ دینے اس تابی دی برکت دی وجہ نال بھی اللہ فتح نصیب فرما دے جے تابی دا انہا مقام ہے تو پھر صحابی دا دسو اور تیسری بات امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے آمینہ دلال نے دسے آوے کہ ثم یاتی علی الناس زمان لوکاں تے پھر ایک اور وقت آئے گا پھر ایک گروہ جماعت جہاد لی نکلے گی اور انہاں دے اندر بھی پھر انجدہ سوال بلند ہوئے گا کہ فَحَلْ فِيكُمْ من صاحب صحاب رسول اللہ کہ تو اڈے جو کوئی انج دا بندہ ہوئے جنہیں تابی دی صحبت اختیار کیتی ہوئے صحابی نہیں جنہیں تابی نو ویکھیا ہوئے یعنی یہ تبا تابعین تے گل آ گئی آندھنے کوئی انج دا بندہ موجود ہے آندھنے تبا تابعین دے اندر ایک بندہ موجود ہے تے سرکار مدینہ نے دسیا صحیح مسلم بخاری دے اندر اس تبا تابعین والے بندے دی وجہ تو اللہ انہاں نو جناب فتح نصیب فرما دے میں صحیح بخاری مسلم دی حدیث بطور استدلال پیش کر رہے ہیں بطور دلیل پیش کر رہے ہیں صحابی دی بات تے بڑی دور جا کے ہے سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جدی نسبت ہے جدی اٹیچمنٹ ہے اے صحابی دی بات نہیں کر رہا تبا تابی دی بات کر رہے ہیں یعنی تابی دی بات نہیں کر رہا تبا تابعین تک میں بات کر رہے ہیں نبی پاک نے اگر کسی گروہ دے اندر ایسا شخص ہے اللہ انہوں فتح نصیب کرے گا تابی دا وجود بھی ببرکت ہے اللہ فتح نصیب کرے گا صحابی دا وجود بھی ببرکت ہے اللہ فتح نصیب کرے گا صحابی دور ہے
تابی دور ہے تبا تابعین دے اندروں جنہوں اینا مقام کسے اور نے دیتا ہے سرکار مدینہ نے دیتا ہے جتے میرے نبی نے تابی دا مقام رکھے ہے اور تے جناب تابی تو بعد صحابی دا مقام کیا ہے تبا تابعین دا مقام رکھے ہے اور تے صحابہ دا مقام کیا ہے تاہت رب کائنات نے فرمایا رضی اللہ عنہم ورضو ان کیونکہ میرے نبی دی جماعت ہے یہ ساری جماعت تے میں کائنات دا رب دلوں راضی ہو گئے صحیح بخاری دی حدیث سمجھ آئی کہ یار تبا تابعین تے جہاں کے کنہ مقام ہے صحابی تے بہت اگے والا مقام ہے اللہ عمل سمجھ دی توفیق دے اقول کو لہذا استغفر اللہ لی ولکم مسار مسلم